اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون قال اللہ تعالی فی مقام آخر والذین یبیتون لربهم سجدا وقیاما صدقت یا رب العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں، خشک شاخوں کو وہ تازہ گلاب دیتے ہیں، عہد پیڑھی کو وہ پھر سے شباب دیتے ہیں۔ پڑھ لے درود ان پر غفلت نہ کر، خدا کی قسم وہ آج بھی تیرے سلام کا جواب دیتے ہیں۔ الصلاۃ والسلام علیکم یا رسول اللہ یا آلہ و اصحابہ یا نہایت ہی واجب الاحترام عزیزان گرامی قدر، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا، امام الانبیاء سرکار مدینہ سرور قلب و سینہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی بارگاہ چھدیہ درود و سلام۔ نہایت ہی واجب الاحترام عزیزان گرامی قدر، آج دی محفل پاک حضور سیدنا غوث اعظم دستگیر محبوب سبحانی رضی اللہ تعالیٰ عنہ آپ دی عظمت اور فضائل دے اندر انعقاد پذیر ہے۔ آقا علیہ السلام دے غلاموں، سرکار صلی اللہ علیہ وسلم دی امت دا ہر ولی با کمال ہے، ہر ولی با صلاحیت ہے۔ اور بابا جی پیر سید اسماعیل شاہ صاحب رحمۃ اللہ علیہ فرماندے ہوندے سن، بیلیو اے نہ ویکھو کہ پیر دیاں کرامتاں کنیاں نے، وہ تلی تے سرو جماندہ ہے یا نہیں جماندہ۔ فرمایا جتنا وہ شریعت دا پابند ہوئے گا، فرمایا اتنا ہی اللہ انہوں ولایت دا مقام عطا فرمایا۔ کیونکہ حضرت سلطان باہو رحمۃ اللہ علیہ فرماندے علم و باج کرے فقیری کافر مرے دیوانہ ہو۔ فرمایا بغیر علم تو اللہ نہ فقیری دندہ ہے، نہ درویشی دندہ ہے، تے نہ ہی اللہ ولایت دا مقام عطا فرماندہ ہے۔ تے اگر حضرت غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ دی زندگی اور آپ دی تعلیمات نو پڑھیے تے آپ نے شریعت مصطفیٰ تے جڑی عمل کر کے زندگی نو بسر کیتا ہے، اللہ اکبر اللہ اکبر۔ ہاں جی، اس تو بڑا تقوی اور پرہیزگاری اور شریعت دی پابندگی کی ہوئے گی کہ فرمایا گیا کہ آپ عشاء دا وضو فرما لیندے سن، عشاء دی نماز بھی اندے نال پڑھنی، اور ساری رات اللہ دی بارگاہ چ قیام اور رکوع دی حالت اندر گزار دینا، اور صبح نو تہجد دا جڑا ویلا ہے تہجد دی نماز وہ بھی اسی وضو دے نال پڑھنی، اور صبح فجر دی نماز بھی اسی اسے وضو دے نال آپ نے ادا فرمانی۔ یعنی تقوی اور پرہیزگاری دا عالم یہ ویکھ لو کہ انسان دی ایک طبیعت ہے کہ انسان نو رات دے اندر کم از کم زیادہ نہیں تے 1 تو 2 دفعہ قضائے حاجت ضرور ہوندی ہے۔ وہ انسان نے جو کھا کے بندہ اس ٹائم ہن جڑا کھانا کھا کے سونا ہے، ہاں جی، تو وہ ایک قضائے حاجت بن کے جڑا ہے ساڈے پیٹ دی اندروں صفائی ہونی ہے، نکل جانا ہے۔ تسی یہی ویکھ لو کہ حضور غوث پاک نے ایک تے اس حدیث تے بھی عمل کیتا بھی سرکار نے فرمایا پیٹ بھر کے کھانا نہ کھاؤ۔ سبحان اللہ۔ اگر آپ نے کھانا تناول فرمایا ہوندا تے آپ نو وضو دی حاجت ہوندی، ہاں جی، یعنی سمجھ لو کہ سرکار نے کھانا بھی کتنا تناول فرمایا ہوئے گا کہ جن دے نال فرمایا صرف کمر سدھی ہو جائے۔ سبحان اللہ۔ تے فرمایا رات نو عشاء دا وضو فرمانا، اور صبح دی تہجد بھی اندے نال پڑھنی، اور فجر دی نماز بھی اندے نال اللہ دے ولی نے ادا فرمانی۔ یعنی اس پہلو تو سب تو پہلے یہ پتہ لگا کہ جڑا اللہ دا ولی ہوندا ہے ان دی سب تو پہلی یہ نشانی ہے کہ وہ بے نمازی نہیں ہوندا، وہ بے نمازی نہیں ہوندا۔ اللہ دے ولی دی سب تو پہلی جڑی نشانی ہے وہ کی ہے؟ وہ بے نمازی، بولو وہ بے نمازی نہیں ہوندا۔ اگے بھی عرض کیتی ہے کہ آقا علیہ السلام نے فرمایا علی تیرا نور تے میرا نور رب العالمین نے روز ازل تو بنایا، روز ازل تو بنایا۔ استاد محترم علامہ خادم شاہ رضوی علیہ رحمہ ایک رسالہ چھاپ دے سن، العاقب میرے کول موجود ہے، ان دے وچ نا ایک مضمون لکھیا گیا ہے، ان دے وچ بخاری شریف دا حوالہ دے کے اس روایت نقل فرمایا گیا۔ فرمایا علی تیرا نور تے میرا نور، فرمایا رب کائنات نے روز ازل تو بنایا۔ فرمایا پچھلیاں امتاں دے اندر جتنے نبی آئے نے، فرمایا وہ میری نظر دے نال بنے نے، پچھلیاں امتاں دے وچ جتنے ولی بنے نے علی تیری نظر دے نال بنے نے۔
تیری نظر دے نال حضرت ہر ولی مولا علی المرتضیٰ دے در دا سوالی ہوئے گا. سبحان اللہ. مولا علی المرتضیٰ دے در دا سوالی ہوئے گا. اسی اکثر ایک جملہ بول دے ہاں علی ولی اللہ. ساڈے دوسرے بیلیاں دا بھی ساڈے نال نہ اسے گل دا رولا ہے کہ اسی حضرت علی نو ولی نہیں مانتے. میں لالی لان کہنا مصلی رسول تے بہ کے حضرت علی ولی نہیں. ولی تے آپ دی نگاہ نال بنے نے. سبحان اللہ. تے جن دی نگاہ نال ادریس ولی بنن او خود ولی تے نہیں. اللہ. وہ تے پھر ولایت دا بادشاہ ہے. اندے تے سر تے پھر ولایت دا سیرا سجیا ہے. او میں کملیا مولا علی پاک دی ولی ہونا صفت نہیں, ولی بنانا اے میرے مولا علی پاک دی صفت. ولی مولا علی دی صفت نہیں, ولی بنانا سبحان اللہ. سبحان اللہ. ولی بنانا اے میرے علی دی صفت ہے. سبحان اللہ. کہ جیڑا نظر علی المرتضیٰ وچ آ گیا وہ رنگیا گیا. سبحان اللہ. وہ کی ہے رنگیا گیا. کیونکہ آقا علیہ السلام نے فرمایا علی اللہ نے ولایت دا تاج جیڑا ہے نا وہ فرمایا تیرے سر دے اوتے سجا دیتا ہے. تے اپنی اپنی سونیوں رمز ہوندی ہے, اپنا اپنا پیار ہوندا ہے. ایک دے سر دے اوتے امامت دا تاج سجایا, سبحان اللہ. دوے دے سر دے اوتے ولایت دا تاج سجایا. ایک نو امامت عطا فرمائی, دوے نو ولایت عطا فرمائی. فرمایا لے تو امام بن کے سونا لگدا ہے. فرمایا تیرے بوئے تو امامت ٹرے گی. سبحان اللہ. امامت ہوندی ہے ساریاں تو اگے. امام پیچھے ہوندا ہے اگے ہوندا ہے, بولو نا, اگے ہوندا ہے پیچھے ہوندا ہے. ساریاں تو فرنٹ سیٹ تے اگے امام ہوندا ہے, پیچھے سارے ہوندے نے. فرمایا ابو بکر تینوں امام بنا کے جا رہے ہیں. فرمایا تو اگے کھلوتا سونا لگدا ہے. فرمایا علی تو پیچھے کھلو جا, تیری نظر دے نال ولی بنن گے. سبحان اللہ. تیری نظر دے نال ولی بنن گے. اللہ اکبر. تے چیز ہے کہ مولا علی المرتضیٰ دی زندگی پاک نو جیڑا اپنائے, آپ دی تعلیمات تے جیڑا بندہ ہر وقت گامزن رہے وہ ولی ہے. سبحان اللہ. وہ کی ہے, بولو کی ہے, وہ ولی ہے. کیونکہ حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ عنہ نے آپ نے ساری زندگی نماز قضا نہیں فرمائی. پوری زندگی سرکار نماز قضا نہیں فرمائی. آقا علیہ الصلوۃ والسلام تھکاوٹ دی وجہ تو حضرت علی المرتضیٰ دی نا چولی مبارک دے اندر سر رکھ کے سو گئے. ہاں جی دیکھو جی حضرت علی المرتضیٰ دا ایڈا اچھا مقام ہے شاہ جی کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں دی چولی 'چ سر رکھ کے ستے نے. میں کہ اسی اس علی نو میں مندے ہاں, اس علی دے بھی نوکر ہاں جن دی جھولی وچ آمنہ دے لال ستے نے, تے اس صدیق اکبر دے بھی غلام ہاں جن دی جھولی وچ 3 دن تے 3 راتاں آمنہ دا لال تشریف فرما رہے ہیں. اسی اس صدیق اکبر نو بھی منن والے ہیں. اللہ اکبر. ہاں جی سرکار نے آرام فرمایا, اکھ لگ گئی سرکار دی. تانوں جمعے چ بھی دسیا ہے بھی اللہ دا نبی جڑا ہے ان دی اکھ سوندی ہے دل جاگدا ہے. سبحان اللہ. اکھ سوندی ہے دل جاگدا ہے. آقا علیہ الصلوۃ والسلام دی چشمان مبارک شریف سرکار دیاں بند ہو گئی, اکھ مبارک سرکار دی سو گئی, دل تے جاگدا ہے. بندہ سو جائے بے خبر ہو جاندا ہے. جڑا بے خبر ہوے وہ نبی نہیں ہوندا, جڑا نبی ہوے وہ بے خبر نہیں ہوندا. ہاں جی سرکار آرام کا فرما رہے ہیں. حضرت علی المرتضیٰ دی گود مبارک دے اندر حضرت علی المرتضیٰ دی ایک نظر ودھا دے مکھڑے تے. سبحان اللہ. ہن صدقے جاواں انہاں تے جنہ اتنا قریب تو ویکھیا. سبحان اللہ. ایک نظر سرکار دے مکھڑے تے, ایک نظر سورج ال. ہاں جی ایک نظر ادھر, ایک ادھر, ایک ادھر, ایک ادھر. ہاں جی سورج غروب ہو رہا, سورج غروب ہو رہا. ادھر حضرت علی المرتضیٰ دا دل ڈوبدا جا رہا ہے. جی میں سورج ڈوبدا جا رہا ہوں, میں دل ڈوبدا جا رہا ہے. دل نے خیال کیتا ہوئے گا بھی قیامت تک میری نظر دے نال ولی بندے نے. فرمایا ہر بندے نے اٹھ کے نعرہ حیدری مار کے کہنا میرے تو بڑا ملانگی کوئی نہیں. فرمایا دنیا نو سبق نہ دے جاواں, سبحان اللہ. دنیا نو سبق نہ دے جاواں بھی علی کیڑی شے دا نام ہے, علی کندی ذات دا نام ہے, علی دی سیرت کی ہے, سبحان اللہ. مولا علی پاک دی تعلیم کی ہے. سبحان اللہ. جھولی دے وچ آمنہ دا لال ہے. اس گل دا میں ذمہ دار ہاں اور مصلی رسول دے بہ کے میں دعویٰ کرن لگا. شفیق اگر اس دن حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ عنہ عصر دی نماز یوسف صاحب نہ پڑھ دے, قسم رب کعبہ دی صاحب نہیں سی ہونا. اللہ کیا بات. صاحب نہیں سی ہونا. سبحان اللہ. جن دی جھولی وچ 1.25 لاکھ نبیاں دا امام ہے. سبحان اللہ. مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی ادا دا نام نماز ہے.
سرکار جدو معراج تو واپس آئے صحابہ نے کہتے یا رسول اللہ آپ تے رب نو ملا ہے وہ ساڈے واسطے کی لے کے آئے؟ فرمایا 5 نماز، 5 نمازاں لے کے آئے۔ اچھا آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا لو بھی 5 نمازاں پڑھو، الصلاۃ معراج المومنین۔ میں اتنا سفر کر کے رب نو ویکھ کے آیا، رب فرمایا تیرے امتیاں نے مینوں ویکھنا ہوئے اوکھا ہے نہیں، الصلاۃ معراج المومنین۔ فرمایا سر سجدے چ رکھ لین، میں اپنا انہاں نو معراج کرا دینا۔ ہاں جی فرمایا لو جی سرکار نے فرمایا 5 نمازاں پڑھو بخاری و مسلم دی حدیث ہے۔ صحابہ عرض کردے نے سونیا لے کے آئے ہو نماز ہے کہ نہیں شاید نا؟ سونیا کلمات ہی پڑھنے نے بس، کیڑی شاید اشرف صاحب سمجھ آ رہی کیڑی شاید نا نماز ہے؟ بخاری و مسلم دی حدیث ہے۔ الریاض الصالحین حضرت علامہ بصیری رحمۃ اللہ تعالی نے اس گل نقل فرمایا، حدیث پاک میں نقل فرمایا۔ آپ فرماتے ہیں کہ صحابہ عرض کیتی یا رسول اللہ سونیا پڑھنی کہنجا پڑھنی کہنجا؟ فرمایا سلو کما رأیتمونی اصلی۔ فرمایا مینوں ویکھیا جی میں پڑھاں گا جی پڑھ لیا۔ سلو پڑھو رأیتمونی مینوں ویکھو کما اصلی جی میں پیا پڑھدا، جی میں پیا پڑھدا۔ فرمایا میرے ال تک لیا جے جی میں نماز پڑھاں گا او میں تسی پڑھیا جے۔ اوے عاشقو آقا علیہ الصلوۃ والسلام دیاں اداواں دا نا رب نے نماز بنا چھڈی۔ ادا دا نا رب نے ادا دا نا رب نے نماز بنا چھڈیا اے، جن دے صدقے نماز ملی، قرآن ملیا، ایمان ملیا، ہاں جی ماہ رمضان ملیا، کائنات عالم دی ہر ایک شے ملی، جڑا مختار کل ہے، کائنات عالم دا سردار ہے، شریعت جن دے قدماں تو ہاں جی اللہ اکبر جنم لیندی ہے، جڑا بولے تے رب قرآن بناندا ہے، جن دیاں اداواں نو رب قرآن بناندا ہے، جڑا ٹرے تے رب قرآن بناندا ہے، جڑا زلفاں نو چھنڈ مارے رب قرآن بناندا، جڑا غسل فرماوے رب قرآن بناندا، چادر چاوے رب قرآن بناندا، ہاں جی جن دے سینے نو رب قرآن بنایا، جن دے ہاتھ نو رب قرآن بنایا، جن دیاں پلکاں نو رب نے قرآن بنایا، ہاں جی جن دیاں اکھاں نو رب قرآن بنایا، جن دے متھے نو رب قرآن بنایا، جن دے سہرے نو رب قرآن بنایا، اور جن دے ڈیرے نو رب نے قرآن بنایا، جن دے مدینے نو رب نے قرآن بنایا۔ فرمایا محبوبہ جتھو جتھو تک میری خدائی ہے تو تک تیری مصطفائی ہے، تو میرے تو جدا نہیں میں تیرے تو جدا نہیں، جتھے تو ہے اوتھے میں آیا، جتھے میں آیا اوتھے تو ہے۔ گل اے سونے ہو کہ اس دن اگر حضرت علی المرتضیٰ نماز نہ پڑھتے حساب ہی نہیں سی ہونا۔ سبحان اللہ سبحان اللہ، حساب ہی نہیں سی ہونا۔ لیکن میری جانے من پڑھی کیوں؟ پڑھی کیوں؟ اکھ دے وچوں اتھرو آئے، اللہ کرے اے ہو جا درد سانو بھی کتے نصیب ہوئے کہ ساڈی نماز قضا ہوندی پئی ہوئے تے ساڈی اکھاں تو چھم چھم آنسو آن، او یار میری نماز قضا ہوئے۔ ویسے بھی حضرت علی المرتضیٰ شیر خدا آپ دا فرمانے پاک ہے، آپ نے فرمایا ہوئے نماز چھوٹ جاوے تے اپنے آپ تے گریہ زاری کریا کر، آکھیا کر ربا سونیا کیڑا میں ہو جا جرم کر بیٹھا، مینوں اپنی بارگاہ چ نہیں کھڑا ہوندا موقع دیتا۔ ہاں جی فرمایا افسوس دا اظہار کریا کر، ندامت کریا کر کہ کیڑی غلطی کر بیٹھا، رب اپنی بارگاہ چ کھلوندا تینوں موقع دیتا۔ ہاں جی اکھاں وچوں اتھرو ڈگے، اللہ اکبر کبیرہ، آقا علیہ السلام دی اکھ مبارک کھلی، سبحان اللہ۔ آج گلا تھوڑا ہے ٹھیک ہے، طرز لا لینے تھوڑی، سبحان اللہ۔ آقا علیہ السلام دی اکھ مبارک کھلی، سرکار دیاں اکھاں مولا علی دیاں اکھاں وچ، سبحان اللہ۔ میرے آقا علیہ السلام نے فرمایا علی جی سونے نبی، فرمایا گھر والے یاد آئی، اب کہتے سونیا تیرے تو قربان، سبحان اللہ۔ پتر یاد آئی، سونیا تیرے تو قربان، دھیاں یاد آ گئی، فرمایا نہیں سونیا تیرے تو قربان۔ فرمایا علی کسے شے نے تکلیف دیتی ہے، طبیعت ٹھیک ہے، آکھیا سونیا تن بدن تیرے تو قربان، فدا کا ابی و امی یا رسول اللہ، سون کیا نانکے تے داد کے تیرے تو قربان ہو جان۔ میرے آقا نے فرمایا علی پھر روندا کیوں ہے؟ عرض کیتی مازاق دے نانا والیا آؤ ویکھو سورج ڈوبدا جا رہا ہے، میری نماز قضا ہو رہی ہے۔
میری نماز قضا ہو رہی ہے، کتے بھی جملہ نہیں لکھیا ہویا. سرکار نے فرمایا ادا پڑھنی ہے یا قضا پڑھنی ہے، کتے بھی یہ جملہ کوئی نہیں لکھا ہویا، صرف ساڈا ایک ایویں جملہ ہے روپیے لین واسطے. نہ کتے جملہ نہیں. ہووے نبی دا غلام تے پڑھے قضا، تے ہووے آمینہ دا لال جھولی وچ مختار کل تے پھر بھی قضاواں پڑھن کتھے لکھیا ہے؟ اللہ اکبر. میرے آقا نے فرمایا علی نماز پڑھنی ہے جی سونیا. این انگلی دا اشارہ کیتا. سبحان اللہ. فرمایا 70,000 فرشتے صبح نو سورج نو جمشید سنگل پوندے نے، مشرق وچوں انج کر کے طلوع کردے نے، ساری دیہاڑی کھچ دے نے تے مغرب وچ لے جاندے نے. سرکار دی انج انگلی دا اشارہ ہویا. سبحان اللہ. سبحان اللہ. تے فرشتے کہندے نے یار اگے تے اسی سورج نو کھچ دے ساں، ہنے سانو کھچدا پیا ہے. سبحان اللہ. تے دوسرے بیلی بول کے کہندے نے نا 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 اے سانو سورج نہیں کھچ کے لے رہا، اے نبی دی انگلی دا اشارہ کھچ کے لے جا رہا. مغرب تے سورج آ گیا، مغرب تے سورج آیا، اثر تے سورج آ گیا. حضرت علی المرتضیٰ نے نماز پڑھی. اعلیٰ حضرت امام اہل سنت فرماندے نے مولا علی نے واری، سبحان اللہ. مولا علی نے واری تیری نیند پر نماز، مولا علی نے واری وہ تیری نیند پر نماز، مولا علی نے واری تیری نیند پر نماز، وہ بھی عصر کی سب سے جو اعلیٰ خطر کی ہے. اللہ کا قرآن ہے دوسرا سوالہ حافظ علی الصلوات والصلاۃ الوسطیٰ. اللہ فرمایا درمیانی نماز دی حفاظت کر، وہ عصر دی نماز ہے. سبحان اللہ. وہ کی ہے؟ عصر دی نماز ہے. اللہ اکبر کبیرہ. ادا پڑھیے، سبحان اللہ. ادا پڑھیے. آن والے ملنگاں نو سبق دیتا ہے ساڈا انہاں نال تعلق ہے جنہاں دا عصر دی نماز نال تعلق ہے. سبحان اللہ. تے جنہاں دے عقیدے وچ اج تک 5 نمازاں نہیں پوریاں ہوئیاں، عصر دا کوئی نام نشان ہی کوئی نہیں، انہاں دا مولا علی نال کوئی تعلق نہیں. مولا علی نے عصر پڑھ کے دسیا ہے، علی نو لبنا ہوئے مشکل کوئی نہیں، جدھر عصر ہے ادھر علی ہے. سبحان اللہ. جدھر علی ہے ادھر بابا نہیں بول، ادھر علی ہے. القرآن مالی و علی جو مال قرآن، قرآن علی دے نالے، علی قرآن دے نالے. الحق مالی و علی جو مال حق، حق علی دے نالے، علی حق دے نالے، قرآن علی دے نالے، علی قرآن دے نالے. وہ جنوں مرتضیٰ مل گیا انہوں مصطفیٰ مل گیا، جنوں مرتضیٰ مل گیا انہوں مصطفیٰ مل گیا، جنوں مصطفیٰ مل گیا انہوں خدا مل گیا. پتہ چلیا بھی جدھر قرآن ہے جدھر نماز ہے ادھر اہل بیت اطہار ہے. ادھر کی ہے اہل بیت اطہار ہے. تاں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے خطبہ حجۃ الوداع دے موقع تے فرمایا لکم دینکم ولی دین، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. سورۃ مائدہ 6واں سپارہ پہلا رکوع. فرمایا اللہ بھائی آج میں تواڈے واسطے دین مکمل کر کے جا رہا ہوں. فرمایا ہر چیز دا تانوں علم دے کے جا رہے ہیں، ہر شے تانوں سمجھا کے جا رہے ہیں، حلال و حرام دی تمیز کر کے جا رہے ہیں، جائز و ناجائز دی تمیز کر کے جا رہے ہیں. فرمایا ہر شے تانوں سمجھا کے جا رہے ہیں. لکم دینکم ولی دین، تواڈے واسطے دین مکمل کر کے جا رہے ہیں، مکمل کر کے جا رہے ہیں. فرمایا یاد رکھیا جے، یاد رکھیا جے. فرمایا اپنی اولاد نو 2 چیزاں سمجھایا جے. ایک فرمایا میری اہل بیت تے دوسرا قرآن، دوسرا قرآن. فرمایا نہ اہل بیت دا دامن چھڈیا جے تے نہ قرآن پاک دا دامن چھڈیا جے. سرکار فرمایا اپنی اولاد نو تربیت کرو، اپنی اولاد نو تربیت کرو. جدوں اہل بیت مل گئی قرآن مل گیا، قرآن مل گیا بیڑا پار ہو گیا. تے ویسے بھی حضرت عبداللہ بن عباس نبی پاک صلی اللہ علیہ وسلم دی
موجودگی دے اندر بیٹھ کے سب تو پہلی قرآن دی تفسیر لکھن والے حضرت عبداللہ بن عباس آقا علیہ الصلوۃ والسلام دے چاچے دے پتر پتریت حضرت عباس دے بیٹے حضرت عبداللہ ہاں جی رضی اللہ تعالی عنہ آپ نے لکھی تفسیر فرمایا وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، چوتھا سپارہ دوسرا رکوع دوسری آیت وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، فرمایا ایمان والےو اللہ دی رسی نو مضبوطی نال پھاڑ لو، جمیعاً ولا تفرقوا، تفرقہ اختیار نہ کرو، پیٹ پٹیا نہ کرو، لڑائیاں جھگڑے چھڑ دیو، اکس ہن مک ہو جاندے چھڑ دیو، تفرقہ نہ کرو، جمع ہو جاؤ، اللہ دی رسی نو پکڑ لو۔ پوچھا گیا حضور اللہ دی رسی کیڑی؟ فرمایا اہل بیت اطہار، سبحان اللہ، یہ اللہ دی رسی ہے۔ مثل اہل بیتی کا سفینۃ نوح، فرمایا میری اہل بیت دی مثال نوح علیہ السلام دی کشتی دی مانند ہے، جیڑا ان دے وچ بہ گیا ان دا بیڑا پار ہو گیا، ان دا بیڑا پار ہو گیا۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو اے اہل بیت اطہار دی تعلیمات ہے، کی ہے؟ بولو کی ہے؟ اے تعلیمات اہل بیت اطہار دی کہ نہ نماز چھڈی ہے نہ قرآن چھڈیا ہے، تے انہاں دے بوئے تو ولایت لبھی ہے دنیا نو، بندے دا پتر پکا تے سچا ایک نمبر ولی بھی ہوا کہ جندہ قرآن نال بھی تعلق مضبوط ہوئے تے نماز نال بھی تعلق مضبوط ہوئے۔ تو انہوں جی میں کہ واقعہ سنا پھر محمد علی شاہ صاحب دے کول بندہ آیا مہینہ رہا تے ٹرن لگا، بابا فرما دے بیلیاں خیر نال آیا سا، انہیں کہا حضور بڑا سنیا تسی قدم قدم تے کرامتاں دا ظہور فرماندے ہو، تو میں تو تہاڈی کو کرامت ویکھن آیا سا بھی چلو تہاڈا مرید ہوں، ساڈی بھی اج یہ صورت حال ہے، شاہ جی تلی دا سرو جما کے وکھاؤ مڑ تہاڈے مرید ہوں، کچھ وکھاؤ نہ فلاں کرو نہ یہ کرو نہ وہ کرو، ہاں جی میں پورا کردار نہیں نظر آ رہا ہے، اس تو وڈی کیڑی کرامت ہے، ہاں جی فرمان لگے ہو بیلی آ کو کرامت پھر نظر آئی ہے نا جی نہیں، فرمایا جاندہ جاندہ ساڈے تے تھبا نہ لا کے جا، ایتھے بیٹھ سامنے بہا لیا، فرمان لگے ہو بیلی آ دس ایک مہینہ ساڈے ڈیرے تے رہاں تو ساڈا اٹھنا ویکھیا ہی، بیٹھنا ویکھیا ہی، کھانا ویکھیا ہی، پینا ویکھیا ہی، سونا ویکھیا ہی، ساڈا ہر عمل تو ویکھیا ہے، انہیں کہا حضور ویکھیا ہے، آپ نے فرمایا کوئی ایسا عمل دس جڑا نبی دی سنت دے خلاف ہوئے، سرکار دی شریعت دے خلاف ہوئے، انہیں کہا جی کوئی بھی نہیں، تو اڈا اٹھنا بہنا چلنا پھرنا کھانا پینا سونا ہر لمحہ ہر لحظہ ایک ایک قدم سنت مصطفیٰ دے مطابق شریعت مصطفیٰ دے مطابق، فرمایا اس تو وڈی کیڑی کرامت ویکھنی ہونی کہ اج دے پر فتن دور دے اندر اپنی ذات نو تعلیمات مصطفیٰ دے اندر ڈال لو، اس تو وڈی کیڑی کرامت پر فتن دور دے اندر اپنے آپ سنت مصطفیٰ دے مطابق زندگی بنا لو، ہاں جی آقا علیہ الصلوۃ والسلام دیاں دسیاں ہوئیاں سنتاں نو اپنا لو، سرکار دے دسے ہوئے احکامات نو اپنا لو، سرکار دے اخلاق کریمانہ نو اپنا لو، آقا علیہ الصلوۃ والسلام دے اسوہ حسنہ نو اپنا لو، اس تو وڈی کیڑی کرامت ہے؟ اگر اپنا آپ بندے دا ٹھیک ہو جائے درست ہو جائے تو اس تو بڑی کیڑی کرامت ہے؟ آ جاؤ واپس ایک گل کریے دعا کریے۔ حضور غوث اعظم دستگیر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنی کتاب بنیاد الطالبین دے اندر فرمایا، اور فتوح الغیب دے اندر بھی یہ واقعہ موجود ہے، آپ نے فرمایا کہ ایک اس طرح دا دور آئے گا، فرمایا فحاشی اور یعنی عام ہو جائے گی، عام ہو جائے گی، فرمایا قدم قدم دے اوتے فحاشی عام ہوئے گی۔ اے وقت ہوئی پتر نو پیو دا حیا نہیں، ماں نو دھی دا حیا نہیں، ہاں جی نکے وڈے دا کوئی حیا نہیں رہا، رشتیاں دی کوئی حیا نہیں رہا، تیرا میرا مرن جن ختم میری منجی نو ہاتھ نہ لائی فلاں نہ کری، اس تو بڑا کہڑا بابا نہیں دور ہے، ہاں جی ہر پاسے نفسا نفسی دا عالم ہے، ہاں جی جو آقا علیہ الصلوۃ والسلام نے بھی حدیث عمر پاک دے اندر سرکار نے جو قیامت دیاں نشانیاں بیان فرمائیاں نے بالکل فٹ آ رہی نے، ہاں جی بالکل فٹ آ رہی نے، فرمایا کہ اس پر فتن دور دے اندر جیڑا بندہ، جملہ سنیا جی آپ دا، آپ نے فرمایا کہ ایک دور ایسا آئے گا فحاشی اور یعنی عام ہو جائے گی، فرمایا نکے وڈے دا کوئی حیا نہیں رہے گا، رشتیاں دے اندر دراڑا پہ جان گیا، خون سفید ہو جان گے، فرمایا ہر کسی نو اپنی اپنی پئے گی۔ جمشید صاحب فرمایا اس پر فتن دور دے اندر جیڑا بندہ اپنے آپ دی اصلاح کر لے گا، اللہ اور ان دے رسول دے احکامات نو اپنے اوتے نافذ کر لے گا، حضور غوث پاک فرماندے نے میں فرما رہا او وقت دا کتب ہوئے گا، سبحان اللہ، او وقت دا کتب ہوئے گا جیڑا اپنے آپ دے اوتے شریعت مصطفیٰ نو نافذ کر لے گا، تے جن نے نہیں کرنی ان دے واسطے تے بہت اوکھی ہے، تے جن نے کرنی ان دے واسطے بہت سوکھی ہے، سبحان اللہ، ان دے واسطے کی ہے بہت سوکھی ہے۔
تے حضور غوث پاک دی زندگی ویکھ لو، اللہ اکبر. ہاں جی، اللہ رب العزت نے کیسا مقام اور کیسا فقیری اور درویشی عطا فرمائی کہ پھر جدوں اللہ اتنے مقام عطا فرماندا ہے تے پھر بوئے تے چور بھی آ جائے تو وہ بھی کتب بن جاتا ہے. ہاں جی، فرماندے نے اللہ نے آپ فرماندے نے کہ اپنا جڑا جسم سی نا تھلے اشرف صاحب تھلے فرماندے نے بوری دا لباس پاؤندے ہوندے سن، اس سیبے والی بوری اون دا لباس پاؤندے سن، اتنے بڑا شاہانہ لباس پاؤندے سن. تے انج کر کے نا انج کر کے اللہ دا ولی ہے، اللہ دا ولی ہے، بھاویں جندے نہ مرضی بولے، سبحان اللہ، جندے نہ مرضی گل کر لوے، اندے واسطے کیڑا اولا ہے؟ سبحان اللہ، اندے واسطے کیڑا اولا ہے؟ جویں 99 لاکھ تے پیر نے بت نوں جتیاں ماریاں. اللہ، فرمایا چل بندے دا پترا پانی بھر کے لیا، ساڈا پانی بند کیتا نے، اٹھ چل پانی بھر کے لیا. ہاں جی، فرماندے اگے اگے یار جی لتر کھاندے جاندے، ہاں جی، تے پانی بھر کے لے کے آ. اللہ دا ولی ہے، بھاویں جنوں مرضی بلا لوے، بھاویں بتاں نوں بلا لوے، جندے وچ جان نہیں بھاویں اون دے وچ بھی جان پا دے. اللہ دا ولی ہے، انج کر کے نظر کرے تے پتھر نوں گوہر بنا دے. یہ اون دی نظر ہے، اللہ اکبر. ہاں جی، یہ اون دی نظر ہے، اللہ دے ولی دی نظر ہے. آپ اپنے دل نوں مخاطب ہو کے فرماندے ہوندے سن، مت سمجھی یا تیرے اوتے بڑا سوہنا جبا پایا ہے. فرمایا تیری اوقات ہے بوری جنی ہے، اللہ، تھلے ہو پاؤنا. فرماندے 5 نمازاں ٹائم 5 نماز، یعنی اللہ دا ولی جڑا ہوندا ہے وہ للو پنجو بھی نہیں ہوندا، راجدہ پوجدہ ہوندا ہے، لیکن فقیری بھی اللہ عطا، یعنی فرمایا دین بھی اللہ دیتا ہوندا ہے تے اللہ دنیا بھی عطا فرمائی ہوندی ہے، اللہ دنیا بھی عطا فرمائی ہوندی ہے. تو جویں حضرت بابا جی اسماعیل شاہ صاحب رحمۃ اللہ علیہ فرماندے ہوندے، آپ فرماندے ہوندے سن بیلیو رب دی بارگاہ دے وچوں دین منگیا کرو، آخرت منگیا کرو. آ دنیا تے رب میں چونگے چ دے چھڑدا ہے، یہ دین مصطفیٰ دا صدقہ اللہ چونگے چ دے چھڑ. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے جدوں میں پڑھدا ہوندا سا نا سرکار دی بارگاہ چ، میں پڑھدا ہوندا سا جدوں، فرماندے نے کہ میرے کول ایک چادر ہوندی سی، صرف ایک چادر. فرماندے نے اگر میں اون دے نال اپنا تھلڑا تن کجدا سا تے میرا جسم اتلا ننگا ہو جاندا، اگر اتلا کجدا سا تھلا ننگا ہو جاندا سی. فرمایا جدوں میں پڑھ لیا دین مصطفیٰ دی برکت دے نال، اللہ مینوں پھر 2 چادراں دتیاں جڑیاں اس وقت یمن دے بادشاہ دے کول بھی نہیں سی ہوندیاں. فرماندے ایک میں کر کے موڈے تے رکھنی دریس تے فرماندے ایک دے نال اپنا نک صاف کرنا تے کہنا سونے آ جدوں تیرے لڑ لگے آ. اللہ نے کرم نوازیاں فرما چھڑیاں نے. فرمایا جدوں پڑھدے سا ادوں اے ویلا سی، ادوں اے ویلا سی کہ ایک چادر ابو ہریرہ کول ہوندی سی، تھلڑا تن کجنا تے اتلا ننگا. فرمایا جدو دین پڑھ لیا تے اللہ دین دی برکت دے نال او 2 چادراں دتیاں جڑیاں اس وقت یمن دے یمنی بادشاہاں دے کول بھی نہیں سی ہوندی. ایک موڈے تے رکھنی تے ایک نال نک پونجنا. وہی وقت حضور غوث پاک تے بھی آیا. آپ فرماندے نے جدو میں علم دین حاصل کرنے واسطے گیا تے 12 سال جنگلاں دے پتے کھا کے دین حاصل کیتا، دین حاصل کیتا 12 سال پتے کھا کھا کے. تے فرماندے کہ اس طرح دا وقت بھی عبد القادر تے آ جاندا سی، پتے بھی نہیں سی لبدے ہوندے. پھر فرماندے آیت پڑھنی فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، سورۃ انشراح دے اِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا. عبد القادر کی ہویا؟ ہر آسانی تو بعد مشکل ہے، ہر مشکل تو بعد آسانی. آسانی ہے کیڑی ہڈی گل ہے؟ ہاں جی کیڑی ہڈی گل ہے؟ تے آپ نے 5 نمازاں واسطے 5 جبے اعلیٰ قسم دے ہیرے جواہرات نال مزین تیار کرنے. ایک نماز تے وہ پڑھنا، او پا کے جبا. فرمایا مسجد چو باہر نکل کے ادریس صاحب وہ رب دی راہ چ دے چھڑنا. پھر دوسری نماز ٹائم دوسرا، پھر تیسری ٹائم تیسرا، پھر چوتھے. جدوں یہ بندیاں نے ویکھیا نا کہ ہے تے اللہ دا فقیر تے ٹھاٹھ نہیں شاہ جی تسی جو ایڈے وڈے ولی ہو تے کروڑ روپیے دی گڈی ہے تہاڈے تھلے، ٹھاٹھ نہیں ہے رب دا فقیر تے اینی ٹھاٹھ. اللہ اکبر. ایک بندہ آ گیا تے کہندا حضور یہ کی ماجرا ہے؟ فرماندے نے آپ نے گھوڑے رکھے ہوئے سن تے انہاں گھوڑیاں دے جڑے تھلے کھر لگدے سی وہ بھی سونے دے، وہ جڑے قلعے سن وہ بھی سونے دے، وہ بھی قلعے جڑے قلعیاں دے بنتے سن وہ بھی سونے دے، تے جڑی گل دے وچ سنگری پاؤندے سن ہوندے وہ بھی سونے دے. کہندے ایک بندہ اپنے آپ بڑا ولی کہندا ہے تے وہ کہندے آپ دی نا فقیری اشرف صاحب ویکھنا آیا تے آپ تخت تے بیٹھے اے مزین ہیرے جواہرات نال اے اللہ دا ولی بیٹھا جچدا پیا انج ہیرے جواہرات نال مزین انج کر کے جبا پا کے بیٹھے ہوئے. وہ کہندے دروازے تو پیچھے نو ہٹ گیا. حضور غوث پاک دا تصرف تے چمکیا. آپ نے فرمایا کدھر چلا؟ ادھر آ. کدھر آیا ہے؟
ہے جو حضور تہاڈی فقیری ویکھن آیا تے تسی تے انج بیٹھے جے اور شہانہ لباس پایا تخت تے بیٹھے ہو تے او ویکھو گھوڑیاں دے جڑے کھور او بھی سونیاں دے تے گلے بھی سونیاں دے تے اے فقیری ہے. سبحان اللہ. وہ کہندے اندے کول ایک پیالہ سی تے ایک سوٹا سی. سوٹا انہیں پھڑیا سی تے پیالہ انہیں پانی پونی پون واسطے رکھیا. آپ فرماندے چل ایتھے بیٹھ جا ہنے فقیری ویکھ لینے کیڑی ایڈی گل. کہندے وہ اتنے جی میں رکھ دیتا نا آپ انج کر کے باہ کھڑی دے چل چلیے. وہ کہندے مسجد چوں باہر نکلیا نا بغداد شریف دی مسجد چوں باہر نکلیا کہندا حضور کھلویا جے میرا پیچھے نہ وہ سوٹا رہ گیا وہ میرا پیچھے مٹی دا پیالہ رہ گیا. آپ فرمان لگے صدقے جاواں تو تے ہنے کہندا سی میں آپ بڑا وڈا فقیر ہاں. فرماندے نے ایک پیالہ تینوں یاد رہا ہے وہ سوٹا یاد رہا ہے وہ کملیا ساڈیاں فقیریاں ویکھن آیا میں تے ساری بادشاہ چھڈ کے تینوں فقیری وکھاؤن چلا سا. ایڈی کیڑی گل. ہاں جی فرمایا سانوں تے کچھ بھی نہیں چیتے آیا بھی پیچھے ساڈے لئی کی ہے. فرمایا اے عبد القادر دا نہیں یہ اس قادر دا ہے. سبحان اللہ. یہ کہندا ہے اس قادر دا ہے. آ جو گل واپس فرماندے کہ وہ چور نے نا بازار چا بازار ہے تے آپ تے نظر جما لئی. نظر جما لئی بھی واہ قیمتی شے ہے پیراں نو ہاتھ اج پھیریے اج چنگی طرح اج پیراں نو پھیر دے. وہ فرماندے نے آپ نے جبہ شریف لا کے انج کر کے کلی نہ ٹنگیا تو انہیں پھڑیا. اللہ اکبر. ایک میری گل یاد رکھیا جے جیڑا ولی دے بوئے تے آندا ہے نا وہ اپنے اللہ تے سوچ کے آندا بھی میں ولی نو لٹن چلا تو وہ جو مال ہاتھ چ پھڑدا وہ ولی دا نہیں ہوندا. اس وجہ تو انہوں راہ نہیں لبدا. فرماندے نے جبہ انہیں پھڑیا تے یوسف صاحب کدی ایسے بوئے کدی ایسے بوئے کدی ایسے بوئے راہ ہی نہ لبے راہ ہی نہ لبے. فرماندے تھوڑا جہا پیچھے ہوئے تے آکھی آؤ تے دروازہ اگے جاوے تے نیرا ہی نیرا اگے جاوے تھے بولو شیر پڑھ کے تانوں میں پھر جگا لینا کچھ نہیں ہوتا. اگے نیرا ہی نیرا راہ نہ لبے. اللہ اکبر. میاں محمد بخش کہندے نے راہ دے راہ دے ہر کوئی آکھے تے میں بھی آکھا راہ دے بن کامل مرشد محمد بخشا اوے رول مرسے وچ راہ دے. کامل مرشد ہی راہ بکھاندا ہے حق دا. صبح تہجد دا ویلا ہویا تے بابا جی سرکار اٹھے اور فرماندا اوئے ایتھے جبہ ٹنگیا سی اگے سامنے حضرت خضر پاک کھڑے ہوئے. انہاں کہا حضور جبے تے کس بعد چل کریا جے فلانی جگہ دا نا کتب فوت ہو گیا تے میں تہاڈی بارگاہ چوں کتب لین آیا. یہ حضرت خضر علیہ السلام دی اللہ نے دو ڈیوٹیاں لائیاں ایک تے پانی تے ڈیوٹی ہے تے ایک اے ہر علاقے دے اندر ولی ہے. چھوٹی جی بستی ہے تو اتھے ولی ہے. ساڈے اعمال کسے بھی کاج دے کوئی نہیں اسی کسے بھی کھاتے دے کوئی نہیں. جہان وسدا پیا ہے تے رب دے نیکاں دے سر دے اوتے وسدا پیا ہے. ٹھیک ہے تے اے انہاں دی ایک ڈیوٹی ہے پانی تے. ادریس صاحب اشرف صاحب فرماندے نے بندہ ڈوبدا ہوئے نا ڈوبدا ہوئے تے فرمایا اپنا سجا ہاتھ باہر کڈ کے 3 دفعہ آکھے یا خضر یا خضر یا خضر. فرمایا خضر پاک آ کے باہ پھڑ کے ہاتھ باہر کر چھاڑ. سبحان اللہ. یہ ایک اللہ نے کیونکہ انہوں نے آب حیات پیتا ہے نا آج بھی زندہ نے آب حیات انہوں نے پیتا ہے. ہاں جی تے انہوں نے موت کوئی نہیں آج بھی حیات نے زندہ اور جاوید نے اللہ دے ولیاں دی بارگاہ دے وچ آوندے نے. کچہری ہوندی ہے جدوں آ کے تے اپنا دیدار عطا کرا کے جاندے نے. اللہ دے ولیاں نو یہ خاصہ ہے کہ حضرت خضر پاک دی انہاں نو زیارت نصیب ہوندی ہے. ہاں جی انہاں دی کچہری نصیب ہوندی ہے. اللہ اکبر. وہ فرماندے نے کہ ایک ڈیوٹی پانی تے دوسری ڈیوٹی یہ کہ کسی پنڈ دے وچوں ولی فوت ہو جائے نا تے اے ہیڈ آفس جڑا ہے وہ بغداد شریف ہے. اتوں ولی لے آ کے اتنے منتخب فرماندے آ کے کہندے نے بابا جی پاک وہ بعد دیاں گلاں نے پتہ نہیں کنے چکیا ہوئے گا کنے نے چکیا ہوئے گا فلانی جگہ دا کتب فوت ہو گیا کتب دیو. جملہ سنیا جے جاگ کے آ فرمان لگے ہوئے یار آؤ مسجد دیاں صفائیں چ چھپیا ہی کتب لے جا. سبحان اللہ. ہوں ہے تو وہ بھی خضر پاک سن. آخیا تو نہیں بھی جی وہ کتب آتے کسی مسلے تے بیٹھا ہوئے کوئی ہاتھ چ لا کے جنی تسبیح ہوئے
کو मत्थे उत्ते वड्डा सारा महराब बनया होवे तुसीं कहंदे जे सफा च छुपिया लै जाओ हाँ जी पता उन्होंने भी सी भी इस बूहे ते जेड़ा आ जाए सैयदा दा बूहा है सुभान अल्लाह ये मालिक ने जिवें मर्जी बढ़ा देन भावें राह जांदे नूं बढ़ा देन सुभान अल्लाह हाँ जी वो कहंदे उन्हें अपने आप नूं सफा दे विच छुपाया भी उन्होंने सुबह हो गई आ गौस पाक जे वेख लिया ते पौले बड़े पैने लित्तर बड़े पैने फरमांदे वो सफा च छुपया सफा छुपया हजरत खिदर पाक गए तो जाके फरमान लगे आ जाओ कुतुब जी सुभान अल्लाह सुभान अल्लाह आओ कुतुब जी बाहर आओ वो है कि अल्लाह का ना ही हो की मैनू कह रहे हैं फरमाया कुतुब जी बाहर आओ उन्हें कहा खिदर पाक मैं चोर हाँ और फरमाया कुतबा बाहर आ तेरी गल बन गई है सुभान अल्लाह उन्हें कहा नहीं हुजूर मैं चोर हाँ आपने बोला बाहर निकल बंदे दे पुत्रा मन्निया चोर होएगा इस धरती तो बाहर चोर होएगा इस बूहे तो बाहर चोर होएगा तेरी हालत रब ते ओदा रसूल जानदा है तेनू नहीं पता सैयदा दे वेड़े विच आ गया है इत्थे तो नजर दे नाल वली बनदे ने माया पहले चोर ही होएगा सुभान अल्लाह पहले चोर ही होएगा हाँ जी ते कहंदे कि जदों ये छुपा चोरी करने वास्ते आई साहब आ रहा ना ते इनू किसी ने राह च पुछया तुहाडे मेरे वर्गे ने यार रब किवें लभदा उन्हें कहा सजदे पै जा लभ जांदा सुभान अल्लाह आप चोरी दे इरादे नाल जा रहा हाँ जी ते यानी चोरां नूं मोर पै गया उन्हें आख्या रब किवें लभदा है हाँ जी आप गौस पाक दे जुब्बे ते नजर रखी सू हाँ जी ते किसी ने पुछ लिया यार रब किवें लभदा उन्हें कहा सजदे पै जा रब लभ जू वो उत्थे ही सजदे पै गया हाँ जी ते खिदर पाक फरमान लगे उठे कुतबा हजूर गौसे पाक दे कदमां च आके डिग्या नजर दे नाल अल्लाह ने कुतब दा मुकाम अता फरमाया ते आ फरमान लग्या यार जिन्नू कल दा सजदे पा के आया उन्नू भी उठांदा जावे जिन्नू कल दा सजदे पाया उन्नू भी उठांदा जाए जा फरमाया तेनू भी अपनी वली नजर दे नाल वली बना छड्या ते जा फरमाया तेरे कदमां दा सदका अल्लाह उन्नू भी वली बना छड्या सुभान अल्लाह हाँ जी ये विलायत इवें करके बगदाद च छट पई फरमांदे ने हुजूर गौसे पाक यकम रमज़ान नूं आपदी विलादत फरमांदे हुजूर गौसे पाक जिस दिन पैदा होए उस दिन बगदाद दे अंदर किसी दे घर धी नहीं हुई पुत्र होए पुत्र होए तो फरमाया जिन्ने भी होए सारे वली बने सुभान अल्लाह सारे वली बने एक माई आप दी बारगाह च आई बंदा आया आके कहने लगा बाबा जी पाक की पूछे दो मुर्शद पाक अल्लाह धियां दित्तियां पुत्र कोई नहीं है आ फरमाया इधर आ मेरी कांड ना कांड ला पिछे भाग के कांड ना कांड लाई ते दरी साहब फरमान लगे जा यार मेरी कांड दे विच मेरी पुश्त च के वली फिरदा सी जा तेनू दे छड्या सुभान अल्लाह विलायत है मेरी जान विलायत जेड़ी ये हजार जिस्म रखती है हजार रूहां रखती है ये मत समझो भी एक बैठा ते एक ही नजर आ रहा है अल्लाह दा वली हर जगह ते मौजूद है सुभान अल्लाह अल्लाह दे वली दी नजर हर जगह ते मौजूद है बाबा जी सरकार फरमाते होंदे सन अल्लाह दा वली अपना कामल मुर्शद अपने मुरीद दे उत्ते दिहाड़ी च पूरे जिस्म दे एक एक लूं उत्ते 70 मरतबा नजरे विलायत पांदा है सुभान अल्लाह एवें अल्लाह दा नबी अपने हर उम्मती दे एक एक लूं दे उत्ते 70 मरतबा नजरे रबूबियत पांदा है नजरे नबूवत पांदा है एवें वहदहू ला शरीक अपने बंदे दे जिस्म दे एक एक लूं दे विच एक दिहाड़ी च 70 मरतबा एक एक लूं दे उत्ते नजरे रबूबियत पांदा है यानी अल्लाह दी नज़र भी अपने बंदे ते खास हुंदी है सरकार दी नज़र भी खास हुंदी है ते जिंदे हाथ च हाथ होवे उस कामल मुर्शद दी नज़र भी बोलो कामल मुर्शद दी नज़र भी खास हुंदी है ये अल्लाह दे वलियां दा मुकाम है सुभान अल्लाह हां जी ये अल्लाह दे वलियां दा मुकाम है कि नमाज रोज़ा हज ज़कात तो हट के एक नज़र मारन ते चोरां नूं कुतब बना देन ओए 1450 साल बाद जिंदे पुत्र 11वीं वाले पुत्र दा मकाम समझ च नहीं आ रहा उनके नाना मुहम्मद मुस्तफा दा अल्लाह मुकाम दिया सुभान अल्लाह जिंदे सिर्फ पुत्र दा मकाम समझ च नहीं आ रहा पुत्र दा मकाम नहीं समझ च आ गया आका अलैहिस्सलाम दे 11वें पुत्र ने इनकी निस्बत दे नाल भी आप नूं 11वां ला के ਜਾਂਦਾ है सुभान अल्लाह हां जी इस वजह तो गल ये सोने कि 11वीं पुश्त दे विच इन्हां दा शजरा नसब आका हुसैन हसन पाक नाल जाके मिलता है इस वजह तो 11वीं वाला इन्हां नूं आख्या जांदा गल ये कि जिंदा 11वें दा 11 पुत्र नहीं समझ च आ रहा दुनिया नूं कि एक नज़र मारी हर शाही बदल के रख दी उन्हां दे वड्डे जेड़े ने उन्हां दा मुकाम अल्लाह की रखिया है रमज़ान शरीफ दा महीना एक बेली आ गया कहंदा हुजूर मेरे अल शहरी इफ्तारी करनी फरमाया आ जाएंगे
کوئی ایک بیٹھا جی جمشید اتو ہور آ گیا حضور میرے حال فرمایا تیرے حال بھی آ جائیں گے. یوسف صاحب وہ بیٹھا اتو ہور آ گیا انہیں کہا حضور میرے حال بھی آنا جے فرمایا آ جائیں گے. جہاں سارے تو پہلے انہیں کہا حضور افطاری کا ٹائم ہوں ایک سارے آساں لائی جاندے ہو پہلے میں آیا میرے بیٹے آنا جے وہ فرمایا یار تیرے حال بھی آواں گے وہ تیرے حال بھی آواں گے تیرے حال سارے حال ہی آواں گے. انہیں کہا وہ افطاری کا ٹائم ایک ہوں تسی سارے حال کیویں جاؤ گے عشق نال عشق لے کے بیاہ جی عقل کا کوئی کام نہیں اتنے آ جائے یہ عشق دی محفل ہے عشق لے کے بہت آ سمجھ آئے گی عقل دے وچ نہیں ہے گل آنے والی عشق سمجھ جائے گا اس گل نو عشق نو پتہ لگے گا گل کی ہو رہی ہے. میں تیرے حال بھی وہ پہلا جڑا سی انہیں کہا حضور سارے آساں لا رہے ہو یہ کی آپ ان کی باہ پھڑی جمشید تے باہر لے گئے. آپ جا کے ایک درخت دے نال لگ کے بہ گئے انج فرماندے اتنے چاتی مار جو چاتی ماری نا تو درخت دے ایک ایک پتے دے اتنے غوث پاک دا عکس نظر آیا. سبحان اللہ حضور غوث پاک دا عکس مبارک نظر آیا. تڑپ کے قدماں تے ڈگ پیا فرمان لگیا کملیا یہ تے 10 آئے سن 10 آئے سن تے تو گھبرا گیا کتے 10,000 بھی آتے تو اسی بیک وقت سارے دے گھر چلے جانا سی. اللہ دا ولی جڑا ہے اللہ انہوں اتنا مقام عطا فرمایا کہ ولایت دا مقام سمجھ چ نہیں آندا. جتھے ولایت دا سمجھ چ نہیں آندا اتھے نبوت دا مقام اللہ نے کی رکھے. ہاں جی اتھے نبوت دا مقام جڑا ہے وہ اللہ نے کتنا بلند رکھیا ہوئے گا. تے ولی او ہے جڑا شریعت مصطفیٰ دا پابند ہے. کی ہے شریعت مصطفیٰ دا پابند ہے. آقا علیہ الصلوۃ والسلام دی سنت دا پابند ہے. 5 وقت با جماعت دا پابند ہے. عقیدے دا سچا اور سچا ہے جن دا چہرہ ویکھیاں خدا دی یاد آ جائے. المختصر ہے یا پیر پھڑی دا ہے بھی سیدھے راہ تے لگی ہے. جے پیر صاحب آپ ہی پٹھے راہ تے ہون تے مریداں نوں سیدھے راہ تے کی لاؤن گے. گل اے وے کہ کامل مرشد اونوں ہی آکھیا جاندا ہے جڑا تیری باہ پھڑ کے اس مالک نال ملا چھڑدا. جڑا انج تیری باہ پھڑے اللہ دا قرآن ہے میری گل نہیں. اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ. فرمایا مان والو ڈرو میرے تو اور میری بارگاہ تک پہنچن دا کوئی وسیلہ تلاش کرو. وہ وسیلہ اللہ دے ولی نے انج کر کے باہ پھڑ دیں تو مالک دی ذات انج کر کے اللہ دی بارگاہ وچ پہنچا دیں. اللہ اللہ کیے جانے سے اللہ نہ ملے. اللہ والے ہیں جو اللہ سے اللہ والے ہیں جو اللہ سے نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی. ولی اللہ دے مرد نہ ہی کر دے پردہ پوشی. ہاں جی ولی اللہ دے مرد نہ ہی کر دے پردہ پوشی. اللہ دا ولی دنیا تو جاندہ نہیں صرف ایک پردہ کر لیندہ ہے. ایک صرف سمجھ لو دنیا تو کنارہ ہو جاندہ ہے. اور اللہ والے حضور داتا حضور فرماندے نے کشف المحجوب شریف چ فرمایا جدو اللہ دا ولی دنیا تے حیات ہوندا نا ادریس فرمایا ادوں فیض دیندا ہے لیکن ادوں دا فیض اتنا وسیع نہیں ہوندا کیونکہ ان دی توجہ مخلوق وال نہیں ہوندی. ان دی توجہ خالق وال ہوندی. جدوں وہ بعد از وصال تہے مزار چلا جاندا ہے نا پھر اللہ فرماندا دنیا چ رہ کے مینوں راضی کیتا ہے. ہن جڑا تیرے بوئے تے آندا اونوں فرمایا نے دنیا چ رہ کے ان دی فقط ان دا خیال جڑا ہے وہ یار دی طرف ہوندا ہے. دنیا داری والے نہ خیال نہیں ہوندا جڑا آوے بسم اللہ کر کے متھے لا لیندا سینے لا لیندا. فرمایا جدوں تہے مزار چلا جاندا ہے ادوں ان دا فیض ٹھاٹھا ماردا ہے. سبحان اللہ فیض ٹھاٹھا ماردا ہے. تے کسے ٹائم بیلیو وقت کڈیا کرو تے ضرور داتا حضور حاضری دیا کرو. داتا حضور دی بارگاہ ضرور حاضری دیا کرو. ولیاں نال محبت انشاءاللہ ذریعہ نجات ہے. اللہ رب العزت ساڈی اس محفل نوں اپنی بارگاہ دے اندر درج کرے.